انتہائی عزت و احترام دے لائق بزرگوں، دوستوں، عزیز بچوں، الحمدللہ آج جمعۃ المبارک دا دن نے 12 ربیع الاول دا عزت والا اور برکت والا یوم مبارک ہے۔ جمعے دے بارے اندر میرے آقا نے ارشاد فرمایا الجمعۃ سید الایام، جمعہ ساریاں دناں دا سردار ہے۔ آج دو نسبتاں کٹھیاں ہو گئیاں نے، جمعہ سارے دناں دا سردار تے 12 ربیع الاول نو او کملی والا آیا جڑا سارے نبیاں دا سردار بن گیا۔ آج حضور دی آمد والا دن نے، سرکار دے میلاد پاک والا دن نے۔ میرے بھائی، حضور دی آمد اور سرکار دا دنیا اتے آنا اے اللہ دا اتنا بڑا انعام ہے، اتنا بڑا انعام ہے کہ جس دا بدل کائنات اندر کوئی نہیں۔ سن رب نے ساریاں نعمتاں عطا کیتیاں، اے وجود کس نے عطا کیتا؟ اللہ نے۔ گج بج کے بولو، کس نے عطا کیتا؟ اس وجود دے اندر ڈھیر ساریاں چیزاں نے۔ اکھاں ایک بڑی وڈی نعمت ہے۔ سن اے اکھاں کس نے عطا کیتیاں؟ اللہ تعالیٰ نے۔ ہاتھ عطا کیتے نے، پیر عطا کیتے نے، زندگی دا سارا نظام عطا کیتا ہے میرے رب نے، اور ایڈا سونا دیتا ہے، ایڈا بے مثال دیتا ہے۔ اللہ دی قسم ہے، کسے بندے دی اے انگلی ادھا ایک پوٹا لے جاوے نا، ساری دنیا دے ڈاکٹر، انجینئر، سائنسدان اور ماہر کاریگر رل جاون، کروڑاں ارباں خرباں روپے لا دین، انگلی دا اے پوٹا ایو جیا نہیں بنا سکدے جیو جیا رب نے بنا کے عطا کیتا ہے۔ سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ یہ نعمتاں اللہ دیاں عطا کیتی ہوئے نے، لیکن سارا قرآن پڑھ کے دیکھ لو، سارے قرآن پاک اندر اللہ تعالیٰ نے بندے نو کسے جگہ ہوتے بھی احسان نہیں جتلایا کہ اکھاں تر میں دتیاں نے میرا بڑا احسان ہے۔ احسان رب دئی، اس سے دئی ہے، لیکن اس نے گنوایا، بولو اس نے گنوایا نہیں۔ ربیع الاول شریف دا مہینہ محفلاں آندے ویندے رہنے ہیں، گلا دن پتہ لگدا پہ تھوڑا ڈسٹرب ہے، اس تو رل مل کے کرساں تے انشاءاللہ گڈی توڑ چالی ویسی اللہ دے فضل نال۔ میں عرضے کر رہے ہیں میرے بھائی، اے نعمتاں سن کس نے عطا کیتیاں؟ اللہ تعالیٰ نے۔ والدین کتنی بڑی نعمت نے، جدا بدل ہی کوئی نہیں، جس دا نعم البدل کوئی نہیں، والدین بھی عطا کیتے نے رب نے۔ آئیے دوستان گرامی قدر، تیرے میرے کریم خالق و مالک نے سانو سارا کچھ عطا فرمایا، لیکن قرآن پڑھ کے دیکھ لیں، اللہ نے کسے نعمت دا نام لے کے انہوں گنوایا نہیں ہے کہ اکھاں میری نعمت ہے، میں اودا تیرے تے احسان جتلا رہے ہیں، ہاتھ میری نعمت ہے، لیکن دا احسان نہیں جتلایا۔ انج عام کر کے اللہ تعالیٰ نے ساریاں نعمتاں نو گن چھڑے آئے، اکٹھا کر کے فرمایا الحمدللہ رب العالمین، کہ ساریاں نعمتاں، ساریاں تعریفاں اور سارے شکر اس رب واسطے نے جڑا سارے جہاناں دا پالن والا ہے، سارے جہاناں نو جڑا نعمتاں عطا کرنے والا۔ خدا دی قسم میرے بھائیو، کدی راتی سون لگیاں اکھاں بند کر کے اپنے بستر تے لیٹے ہوئی ہے، دھیان ہماری اپنے وجود وال، کیڈا سونا وجود اللہ نے عطا کیتا ہے۔ اللہ دی قسم ایک اکھ ضائع ہو جائے خدا نہ خواستہ، اللہ تعالیٰ دی عطا کیتی ہوئی جڑی اکھ ہے، ادھے جی اکھ اور کوئی نہیں دے سکدا۔ ایک ہاتھ بازو کٹ جاوے، پیر کٹ جاوے، کوئی نقصان ہو جاوے، کچھ نہیں ہو سکدا جو کچھ رب نے دیتا ہے، رب نے بنا منگے عطا کیتا ہے۔ اپنی نعمت دے نال، اپنے مبارک اس فرمان دے نال انسان نو عزت والا بنایا، اور پھر او دے سر دے تے تاج عزت والا سجایا۔ فرمایا والا قد کرمنا بنی آدم، میں آدم دے پترا نو عزت والا بنایا۔ عرض میں کرنا چاہنا، سارا قرآن پڑھ کے دیکھ لے، رب نے کسے جگہ تے کسے شے دا نام لے کے احسان نہیں جتلایا، لیکن جدوں تیرے تے میرے آقا دی واری
آئی آمینہ دے نال دی واری آئی نبیوں دے سردار دی واری آئی رب نے جدو کملی والا سانو عطا فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا فرمایا کائنات والیو پیڑے کسے شے نو نہ لے کے نہیں گنیا ہن دین اس واسطے جتاندا پیاواں گندا اس واسطے پیاواں ہن کوئی عام نعمت نہیں عطا کیتی دن سونا کالیاں زلفاں والا آمینہ دا لال عطا فرما چھڑیا حضور اللہ تعالیٰ دی سب تو بڑی نعمت بن کے آئے نے بلکہ میں آکھیا کردہ خدا دی قسمیں اگر سرکار نہ ہوندے کوئی شے رب نہ بنانا اگر تیرے میرے آقا نو نہ بنانا ہوندا اللہ تعالیٰ کائنات اندر نہ نعمتاں بنانا نہ زمین دا فرش بچھاندا نہ آسماناں دا چھت تاندا نہ دے اندر میوے نہ درخت نہ بہاراں نہ نہراں کچھ نہ بنانا رب نے کائنات دا اے نظام سجایا ہے کملی والے دے صدقے سجایا ہے اس واسطے دوستانے گرامی قدر پنجابی دا شاعر بولے آتے فرمایا کی نہ کیتا یار نے ایک یار واسطے کی نہ کیتا یار نے ایک یار واسطے رب محفلاں سجائیاں نے سرکار واسطے رب محفلاں سجائیاں نے واسطے دل یاد لے بنایا ہے تعریف لئی زبان دل یاد لے بنایا ہے تعریف لئی زبان اکھیاں بنایاں سونے دے دیدار واسطے اکھیاں بنایاں سونے دے واسطے رب محفلاں سجائیاں نے سرکار دوستانے گرامی قدر تیرے میرے کریم آقا کائنات دی سب تو وڈی نعمت بن کے آئے نے ساریاں نعمتاں اللہ تعالیٰ نے حضور دے صدقے عطا کیتیاں نے میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم ایک جنگ تو واپس آئے نے مسجد نبوی اندر بیٹھے ہوئے نے صحابہ اکرام بھی سامنے نے صحابہ دے مجمع اندر آمینہ دا لال انج جگمگ کردہ پہ آئے جو میں 14ویں رات دا چند ستارے اندر چمکدہ پہ آندہ سرکار بیٹھے ہوئے نے اچھا حضور دی تشریف فرما ہون دے نال اللہ دے انوار و تجلیات ہور ود گئے نے حضرت سیدنا عباس بن عبد المطلب حضور دے سکے چاچے آپ اٹھے نے عرض کردے نے سونے اللہ نے خوشی دا موقع دیتا ہے اسی جنگ جت کے آئے ساڑھے دین و عزت ملی ہے سونے اگر اجازت ہوئے دوڑی نات نہ پڑھ چھڑا مسجد نبوی میرے آقا تشریف فرمانے حضرت عباس میرے آقا دے چچا جان سامنے کھلوتے ہوئے نے نات پڑھن لگے نے مصطفیٰ دی دعا سننا اللہ دے یار نے فرمایا اے میرے چچا عباس نات پڑھدا جا میں دعائے دیندہ پہ اللہ تیرے منہ نو سلامتی عطا فرما دے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری جائلی آمد مصطفیٰ مرحبا مرحبا آمد مصطفیٰ مرحبا مرحبا دوستانے گرامی قدر میرے آقا کریم دے چچا جان حضرت سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ حضور دے نال کھلو گئے نے صحابہ سامنے نے حضرت عباس نے نعت پڑھنا شروع کر دیتی ہے حضرت آدم تو شروع کیتا ہے حضرت عباس کہندے نے سونیاں ساڈا ایمان ہے کہ آدم نو رب نے عزت دا تاج عطا فرمایا ہے تے اس واسطے عطا فرمایا کہ انہاں دے متھے اندر تہاڈا نور لاٹا ماردا پیا
فرشتیاں کو رب نے انہاں نو سجدہ کروایا، اس واسطے کروایا انہاں دی پیشانی اندر دہاڑا نور چمکدا پیا ہے۔ اللہ تعالیٰ نے دہاڑے نور دے صدقے دے نال حضرت آدم علیہ السلام نو عزتاں عطا کیتیاں نے۔ میرے آقا سن دے پے نے، صحابہ سن دے پے نے، اگر حضور نو اس گل نہ اتفاق نہ ہوندا حضور کہہ دینا یا عباس انج نہ آکھو، میری وجہ تو نہیں سی، لیکن میرے آقا سن دے جا رہے نے۔ حضرت نوح علیہ السلام دے بارے اندر حضرت عباس کہندے پے نے یا رسول اللہ ساڈا ایمان ہے حضرت نوح علیہ السلام دا بیڑا پار ہویا، رب نے سلامتی عطا کیتی ہے، دہاڑے نور دے صدقے عطا فرمائی ہے۔ آکھو سبحان اللہ۔ حضرت عباس پڑھ دے پہنے، مسجد نبی دا ماحول ہے، نعت خان میرے نبی دا سکا چاچا حضرت عباس ہے، حضور کرسی صدارت تشریف فرمانے، سننے والے نبی دے صحابہ نے ایک ایک نبی دا نام لے کے جناب عباس کہندے جا رہے نے یا رسول اللہ اگر حضرت ابراہیم علیہ السلام نو اللہ تعالیٰ نے اگ وچ سلامت رکھے آتے دہاڑے نور دے صدقے دے نال، حضرت اسماعیل علیہ السلام چھری دے تھلو بچ کے آ گئے نے دہاڑے نور دے صدقے دے نال، حضرت یوسف علیہ السلام نو کنویں چو چاہ کے کھودیاں گہرائیاں چو چاہ کے مصر دی بادشاہی دا تخت عطا کیتا ہے، کسے اور دی وجہ تو نہیں کیتا، نور مصطفیٰ دے صدقے کیتا۔ میرے آقا سن دے جا رہے نے حضور دے بارے اندر حضرت عباس ساریاں گلاں پہ کر دے نے، حضور اے ہو جاتے نان کے کوئی غلط گل سنن خوشامد دی وجہ تو چپ رہ جان، میرے آقا تے اگر کوئی ایسی گل سن دے نے جڑی حقیقت نہ ہویا سرکار اس سے بڑے منع کر دیں دے یار، لیکن عباس پڑھ دے جا رہے نے، میرے آقا سن دے جا رہے نے، سرکار نے روکیا نہیں بلکہ دعا دیتی ہے، پتہ چلیا میرے آقا کائنات دستے پہنے دنیا والے ہو جو کچھ بھی رب نے کائنات نو عطا کیتا ہے نور مصطفیٰ دا صدقہ عطا کیتا ہے۔ دوستان گرامی قدر، آج کچھ لوگ ساڑھے معاشرے دے اندر جڑے لیلۃ القدر دیاں فضیلتاں دسن گے، روزیاں دے مہینے دیاں فضیلتاں دسن گے، بڑے بڑے جمعے دے دن دیاں فضیلتاں دسن گے، لیکن جدو 12 ربیع الاول آئے سب سگ بیندا انہاں بندیاں نو، انہاں دے گھر انج لگدا جویں کوئی فوتگی ہو گئی ہے، آدھیں جی جھنڈیاں نہیں لاؤنیاں، میلاد نہیں مناونا، محفلاں نہیں سجاونیاں۔ میں آکھیا میرے بھائی لیلۃ القدر نو رتبہ ملیا ہے تے آمینہ دے لال دے صدقے ملے آئے، قرآن نو عزت ملی ہے، آمینہ دے لال کالیاں زلفاں والے دے صدقے ملیاں نے، اس واسطے شاعر کہنے لگا کہ لیلۃ القدر کا ہے رتبہ بڑا، یہ بھی مانا کہ درجہ بڑا عید کا، پر جس میں تشریف لائے میرے مصطفیٰ اس مبارک مہینے کی کیا بات ہے، روح کون مکان کو نکھارا گیا، سب کی بے چینیوں کو قرارا گیا، مرحبا مرحبا کسی نے کہا آمد مصطفیٰ تیری کیا بات ہے۔ حضور دے صدقے رب نے کائنات نو رنگ لائے نے، بہاراں دتیاں نے، اسی اس گل دے اتے جتنا بھی رب دا شکر ادا کریے او تھوڑا ہے کہ محبوب کوئی نہیں کسے نوں دیندا، رب نے ساڈے تے کرم کیتا ہے، سن اپنا عزتاں والا کالی کملی والا دکھی دلاں دا سہارا آمینہ دا لال عطا فرمایا، جس نے آ کے ساڈی دنیا بھی سنوار دیتی ہے، ساڈی قبر بھی سنوار دیتی ہے۔ میں ہوں نا اس تقریر تو پہلے 3 الف اوتھے گیا سا راؤ خالد ایوب صاحب، انہاں دے کولوں نہ میں آکھیا کہ تسی تھوڑی دیر آ کے بیان کرنا، انہاں میں آکھیا کہ تسی دعوت فکر کچھ دینی ہے، حضور دے صدقے دے نال دنیا نو رب نے کیڑے رنگ لائے نے، اس گل اندر کوئی انکار نہیں کہ حضور آئے نے، کعبے تے بھی جھنڈے لگے نے، جبریل نے لائے نے، اس گل اندر کوئی شک نہیں کہ سونا آیا تے سج گئے گلیاں بازار، نور آیا، لیکن اصل پیغام میلاد دے ہے کہ کملی والا آیا، آ کے جہالت اندر
اندھیرے اندر گمراہی اندر نا انصافی اندر بھٹک دی ہوئی انسانیت نو رب دے یار نے سہارا دیتا ہے تے انسان نو خدا دا راہ دکھا چھڑیا ہے آکھو سبحان اللہ سرکار تو پہلے دنیا ہوتے انہیرا اے نہیں بجڑا سورج ڈوب جاوے تے راتی انہیرا ہوندا ہے جہالت بھی ایک انہیرا لا علمی بھی انہیرا کفر بھی انہیرا آئیے دوستان گرامی قدر تیرے میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی آمد تو پہلے میلاد تو پہلے کائنات اندر نہ بھائی نو بھائی دے حیا دا پتہ ہے نہ نکے نو بڑے دا احترام دا پتہ ہے نہ بڑے نو نکیاں تے شفقت دا پتہ ہے اولاد نو باپ دے والد والدہ دے احترام دا کوئی پتہ نہیں ہے اولاد اپنے والدین دے سامنے آ کر کے ٹر دی ہے انہاں نو کسے قابل نہیں سمجھ دے اولاد نو والدین دا نہیں پتا والدین نو اولاد دا نہیں پتا بھائی بھائی دشمن بنے ہوئے نے اے تے کملی والا آیا آ کے رب دے یار نے ہر ایک دا مقام دسے آئے آپس اندر دل اندر محبت پیدا کر دیتے ہیں اللہ تعالیٰ نے اس سے واسطے عطا فرمایا ارشاد فرمایا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا اللہ تعالیٰ نے ارشاد فرمایا اے دنیا والے ہو یاد کرو او ویلا جدو تساں ایک دوجے دے دشمن آؤ بھائی بھائی دی جان دا دشمن ہے باپ نو اولاد دا کوئی پتہ نہیں اولاد نو باپ دا کوئی پتہ نہیں ہے رشتیاں دا حیا کوئی نہیں دھیاں بہناں دے ادب و احترام تے لحاظ دا کوئی پتہ نہیں او کملی والا آیا کائنات نو رنگ لان والا میلاد والا سونا آقا آیا رب دے یار نے مسجدہ نو بھی آباد کیتا ہے سونے ساڑے ویڑے بھی آباد کیتے نے آج میں ویکھدا ماشاءاللہ حضور دے میلاد دے صدقے دے نال ساڑیاں گلیاں صاف نے اسی اپنی گلیاں اندر اپنے ویڑے اندر جھاڑو دینے ہاں میں آدھا بڑا سونا کام ہے پر خدا دی قسم ہے اللہ دا واسطہ کر کے کہندا پے ہاں کدی اپنے دل وچ بھی جھاڑو دے چھڑ گلیاں وچوں گند صاف کر دے ہاں کاکھ ہٹاؤنے ہاں گندگی صاف کر دے ہاں لیکن جیڑی گندگی دل وچ جمی پئی ہے حسد بغض کینہ نفرت انہاں چیزاں نو صاف بھی اسی کرنا انہاں چیزاں دی صفائی دا اہتمام تو تے میں کرنا ساری رات نفل پڑھدا رہو ساری رات عبادت کردا رہو لیکن اگر تیرا دل خدا دی مخلوق واسطے کھوٹ نہ بھرے ہویا تیرا ایک سجدہ بھی قبول نہیں سمجھ آ رہی کہ نہیں آ رہی حضور آئے نے تے محبت دا درس لے کے آئے نے میرے آقا دلوں نو جوڑن واسطے آئے نے مسجد نبوی دے اندر سرکار بیٹھے آئے ایک بندہ بڑھا جس دا گھر مدینے تو 3 میل دور آئی حضور دے صحابیان فجر دی نماز آئی سرکار بیٹھے نے میرے آقا کریم نے سب کہہ دیو صلی اللہ ہو حضور نے فرمایا کہ ہون جس بندے دنیا اتے چلدا پھردا جنتی ویکھنا ہوئے اس بابے نو ویکھ لے کیڑی خوش قسمتی دی گل ہے حضور فرما دین جس نے جنتی ویکھنا ہوئے اس نو ویکھ لو صحابہ ویکھن لگ پئے وہ بابا سیدھا سادہ جیا انجے پرانے جے کپڑے پائے ہوئے نے جتیاں اس نے اپنی بغل اندر دبائی ہوئی نے آ کے ایک سائٹ تے رکھیاں نے اور نماز واسطے انتظار کرنے لگ پہ بہ گئے انہیں نہیں پتہ لگا کہ میرے آقا نے میرے واسطے کیڑی بڑی گل کر دیتی ہے آئیے دوستان گرامی قدر چند دن گزر گئے نے میرے آقا نے دوبارہ اس صحابی نو ویکھیا اس بڑھے بابے نو ویکھیا سرکار نے فرمایا اے میرے صحابہ اگر کسی نے دنیا اتے چلدا پھردا جنتی ویکھنا ہوئے اس بابے نو تک لوے جدوں یہ گل سنی ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فاروق اعظم دا بیٹا عمر بن خطاب دا شہزادہ عبداللہ نام ہے صحابہ دے اندر بڑا وڈا مقام ہے حضور دی حدیثاں روایت کرنے والے نے حضور تے نازل ہونے والے قرآن دے حافظ نے آپ کہندے نے میرے دل اندر شوق پیدا ہویا میں او دا عمل تے ویکھاں جدی وجہ تو رب دے یار نے اس نو جنت دی ضمانت عطا فرمائی ہے آپ کہندے نے میں اپنے کچھ دنوں دا نا کم کاج مکمل کیتے میں اس بابے نو آکھیا
میں چند دن واسطے تہاڈا مہمان بننا چاہنا. اس آکھیا خدا دے بندے آ جا, میرے راستے تیرے واسطے کھلے نے. جو کچھ رب نے مین عطا کیتا رب وہ تین بھی عطا کردا رہے گا, میں انکار نہیں کردا. حضرت عبداللہ بن عمر کہندے نے مقصد یہ آئی میں اس بابے دے نال ویسا دن رات ادے نال رساں تے جڑا وہ ایک خاص وظیفہ اس نے کوئی پکایا ہوا نا وہ وظیفہ ادے کولوں میں لے لیساں تاکہ میں بھی اس دعا دا جنتی بشارت دا حقدار بن جاواں. آئیے دوستان گرامی قدر, حضرت عبداللہ بن عباس حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اس بڑے بابا جی دے نال گئے نے. انہاں اپنے دن دے کم کاج کیتے نے عام مسلماناں دی طرح. جدوں نماز دا ویلا ہوندا ہے آ کے نماز ادا کردے نے, اپنے جانوراں دے پٹھے بناوندے نے, گھر والیاں دے نال جو کچھ کم کاج ہے دنیا داری دا سارا کچھ کر گئے نے. پورا دن گزر گیا. عبداللہ بن عمر کہندے نے مین بابے دا کوئی انوکھا کام نظر نہیں آیا, کوئی ساڈے نال وکھرا کام نظر نہیں آیا, کوئی وظیفہ نظر نہیں آیا. عشاء دی نماز پڑھ لئیے میں بابا جی دے نال انہاں دے کمرے دے اندر انہاں دی اجازت دے نال انہاں نال سہ پیا وا. بابا جی بھی سہ پے نے میں بھی سہ گیا وا. حضرت عبداللہ کہندے نے میں اکھاں بند کر لیاں نے, ستا کوئی نہ, میں انتظار پیا کردا ساں کہ کس ویلے ہونے بابا اٹھے گا جا کے نفل نیتے گا. جدو اے نفل نیتے گا میں انہاں کول طریقہ پوچھ لے ساں بابا جی او کیڑے نفل نے جے تساں پڑھ دے ہو جدی وجہ تو اللہ دے نبی نے تانوں جنت دا حقدار بنایا. آپ کہندے نے ساری رات گزر گئی ہے بابے نے نفل کوئی نہیں پڑھے. ہاں جس وقت بھی او بابا پاسا پرتدا ہے کہندا ہے یا اللہ تیرا لاکھ لاکھ شکر ہے تو میں نے میری اوقات تو ود کی عطا کیتا ہے. آپ کہندے نہیں ایک دن گزر گیا میں ویدا رہا عام مسلمانہ دی طرح روٹین دے کم نظر آئے نے, کوئی انوکھا کم میں نہیں دسیا. دوجی دہاڑ آئی یہی طریقہ, تیسرا دن آیا یہی طریقہ, کوئی عجیب کم میں نظر نہیں آیا. میں حیران ہو گیا. میں آکھیا بابا جی السلام علیکم میں ہن جا رہے ہیں. بابے آکھیا پترا گل تے سن لے, ترے دیہڑے تو میرے گھر مہمان رہا, نہ تو آنیا مقصد دسیا نہ تو وینیا مقصد دسیا, کوئی گل دستے سہی میرے لائق کوئی حکم ہوئے تے میں دستے سہی. پتہ ہے بابا جی نے جس وقت سوال کیتا نا حضرت عبداللہ بن عمر نے ہونوں پچھلی سٹوری ساری دسی. میں تو آیا تواڈے کولوں وظیفہ پوچھن, اللہ دے نبی نے تواڈے بارے اندر جڑی ضمانت جنت دی دتی ہے میں تے او خاص عمل او وظیفہ او لین واسطے آیا ساں. میں تے کوئی اوپر دسیا نہیں. ہن جے مہربانی کر دیو تے تساں میں دس چھڈو. دوستانے گرامی قدر بابا جی مسکرا پے, چہرے تے مسکراہٹ آئی ہے. کہندے نے پترا اور تے میرا کام کوئی لوکو دے سو وکھرا کوئی نہیں. ہاں ایک گل ضرور ہے میرے دل اندر خدا دے کسے بندے واسطے کھوٹ کوئی نہیں ہے. میں جدوں بھی رب کولوں دعا منگدا میں آدا یا اللہ میری بھی خیر ہوے تیرے ہر بندے دی خیر ہوے. لیکن میرے بھائی آج کی ہوندا, آج اگر ساڑھے گواڈی ساڑھے نا اچھا مکان بنا لین نا اسی یادیں بھائی کہ حرام ہی لے کے آیا ہونا. ساڑھے دل اندر حسد دی اگ بھڑک ویندی ہے. میرے آقا انہاں گلاں واسطے نہیں آئے, رب دے یار کائنات تے امن تے سکون دی دولت دین واسطے آئے نے. حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ام المومنین ایمانی قرآنی ماں مومنہ دی, آپ فرمانیاں نے ایک واری اللہ دے سونے محبوب نے من ارشاد فرمایا اے عائشہ آج جیڑا مرضی سوال کر لے منگنا تیرا کم میں عطا کرنا مصطفیٰ دا کم میں. اچھا ہن جیڑا بندہ ہوئے نا کچھ دین آڑا سوال بھی اوڈے ہی کیتا ویندا. مثلا میں آکھاں بھئی تسی منگ لو میرے کولو جو کچھ تسی منگنا یا پوچھ لو, تساں یقیناً میرے لیول دی گل کرنی ہے نا, جتنا کچھ میرے کول ہے اس سے سطح دی گل ہونی ہے. دعویٰ کرنے والا جتنا بڑا ہوئے گا سوال اتنا بڑا او دے کولو کیتا جا سکتا ہے. حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ نے عرض کیتا سونیا اگر اجازت ہوئے تو میں اپنے ابا جی نہ صلاح نہ کر لواں, اپنے ابے انہوں کو مشورہ نہ لے لواں کہ مصطفیٰ کریم نے
کھلا چیلنج دیتا ہے میں نے کہ منگنا چاہیے آئیے دوستان گرامی قدر جدو تیرے میرے کریم آقا دے گھر والی ام المومنین حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ گئیاں نے حضرت سیدنا صدیق اکبر دے کول محفل صدیق اکبر اندر رب دے یار دے گھر والی حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ مومنہ دی ماں گئیاں نے اور اے سارا ماجرہ دسے آئے آج میرے کریم آقا نے میں نے اوپن چیلنج کیتا ہے عائشہ منگ لے جو کچھ منگنا ہی سوال کر لے جو کچھ سوال کرنا ہی دسو تے صحیح میں نے کہ سوال کرنا چاہیے قربان جاواں صدیق اکبر دی ذات تو قربان جاواں آمینہ دے لال دے عاشق صادق یار غار مصطفیٰ یار مزار مصطفیٰ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا بیٹا گل سن لے سن نہ مال و دولت دی لوڑے نہ روپے پیسے دی لوڑے نہ دنیا دی کسے شے دی لوڑے بس آقا دی بارگاہ دے اندر جاؤ تے جا کے عرض کرو یا رسول اللہ جدو تساں معراج والی رات اللہ دی بارگاہ اندر گئے سو رب ذوالجلال نے اپنے قرب خاص اندر بلایا رب نے تواڈے نال میرے حل تک رب نے تواڈے نال راز و نیاز دیاں جڑیاں گلاں کیتیاں نے اللہ تعالیٰ نے تواڈے نال جڑے محبت دے پیغام دیتے نے سن نہیں دسیا کہ رب نے اپنے یار نو عرشاں تو پار بلا کے گلاں کیتیاں نے بس قرآن اندر نکا جہا اشارہ دیتا ہے فَأَوْحَا إِلَىٰ عَبْدِهِ مَا أَوْحَا ادا ترجمہ اے ہے کہ رب نے اپنے پیارے بندے دے نال محمد پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے نال او گلاں کیتیاں نے جڑیاں رب نو پیاریاں لگ دیاں آئیاں یا رسول اللہ اگر کرم کرنا چاندے ہو نہ روپیہ پیسہ منگ دیاں نہ مال منگ دیاں بس او راز والیاں گلاں جڑیاں رب نے تواڈے نال کیتیاں نے انہاں وچوں ایک گل میں نے دس دیو نعرہ تکبیر اللہ نعرہ رسالت نعرہ تحقیق حق چار نعرہ حیدری آمد مصطفیٰ مرحبا مرحبا آمد مصطفیٰ مرحبا مرحبا عرض کیتا سنیا میں ابا جی کو صلاح لئیے انہوں نے فرمایا کہ معراج والی رات رب نے تواڈے نال جڑیاں پیار دیاں گلاں کیتیاں نے نا انہاں گلاں وچوں ایک گل میں دس دیو حضور نے یہ گل سنی نا تے کملی والے دیاں اکھاں وچ آنسو آ گئے حضور نے فرمایا اے میری امت تو ابو بکر دا کیڑا کیڑا احسان لو سے میرے ابو بکر نے تیرے واسطے کیڑے راستے آسان کروا چھڑے نے میرے آقا نے ان او گل دسی وہ پتہ ہے گل کیڑی آئی حضور نے فرمایا اے عائشہ میں نے اپنے رب دی عزت دی قسمیں جدے قبضہ قدرت اندر میری جان ہے میرے رب نے معراج والی رات میرے نال وعدہ کیتا ہے کہ اے پیارے تہاڈی امت دا جیڑا بندہ دو ناراض بندیاں وچ صلح کرواسی دو لڑے ہوئے بندے باویں برا ہون باویں رشتہ دار ہون یا محلے دار ہون کسے گل دی وجہ تو آپس اندر ناراض نے اللہ دی رضا دی خاطر جڑا مسلمان انہاں دی صلح کروائے گا رب دا میرے نال وعدہ ہے قیامت دا دن آوے گا میں اس بندے نو بغیر حساب تو جنت عطا فرما دیواں گا قسم بخدا میلاد سنن والے ہو میلاد منان والے ہو کدی اپنے گریبان جاتی پا کے ویکھو کیا واقعی اسی لڑے ہاں وچ صلح کروانے ہاں اسی تے الٹا تینیاں لاؤنے ہاں سکے برا آپس اندر کوئی منہ ٹھلے ہووے نا تے ایک بندہ او ویسی دوجے کول آکسی ہو تے تیرے بارے اندر ہے گلاں پیا کردا او تے ہنج پیا دائی میں گھر نہیں واڑنا اے تے دے چند انسانیت کوئی نہیں اے بڑا گھٹیا بندہ ہے اس قسم دیاں گلاں او سیاںا ہووے نا سنن والا او آکھے یار اس تے کیتیاں میری پچھو کنڈی دور بہ کے تو میرا چنگا سجن ہے جڑے میرے منہ تے آ کے پیا کردا ہے جے کیتیاں وی ہاس تے تو انہوں ہوا اندر اڑا دے میں آ لیکن ساڈا کے کردار ہے اسی اونے ہاں ایک دوجے نو ٹوئیاں لا کے ایک دوجے دے اندر نفرتاں پیدا کر دے ہاں اللہ دی قسم ہے میرے آقا کائنات تے نفرتاں پھیلان نہیں آئے حضور تے امن دا پیغام لے کے آئے نے پتہ ہے شیطان جس وقت راتیاں کٹھے ہوندے نا حدیث پاک ہے جس وقت شیطان سارے دن دی کارکردگی وڈے شیطان دے سامنے پیش کر دینے
ایک تو شیطان وڈا نا تے کچھ نکے نکے شتونگڑے بھی ہیں او دے چیلے چمچے جنہاں دیاں مختلف ڈیوٹیاں نے جس وقت او ویندے نے واپس سارے رل کے باندھے نے توجہ نہ سننا کوئی نکا چیلا آدھا استاد جی آج میں بڑا کم کیتا کیا کیتا جی او آدھا جی بندہ نماز پڑھن چلے آئی پوری تیاری آس میں اس نو جماعت تو رہا چھڑیا فلانا کم ان میں یاد کرایا اس نماز چھڑ دیتی دوجے پاسے ٹر گیا شیطان آدھا ٹھیک ہے تو بالکل صحیح کیتا خوش ہو گیا دوجا بندہ آدھا آج جناب میں وہ فلانے بندے نو نا میں اس بندے کو جھوٹ بلوایا میں اس بندے نو اے غلط کم کروایا اے غلط کم کروایا اے میرا کنٹریبیوشن ہے اے میرا حصہ برائی دے اندر وہ شیطان سارے دیاں گلاں سندا رہندا جس وقت ایک ان شیطان آدھا نا آج میں میاں بیوی دے درمیان لڑائی کرا کے آیا یا بھائی بھائی دے درمیان لڑائی کرا کے آیا یا میں رشتہ داراں اندر نفرتاں پھیلا کے آیا او شیطان آدھا بڑا شیطان باقی سارے آج پچھا رہ گئے نے پہلا نمبر لے گیا ہے یعنی شیطان اس گل تو خوش ہوندا کہ انساناں وچ نفرت ہوئے میرا رب اور رب دا محبوب اس گل تے خوش ہوندا کہ اللہ دے بندے آپس اندر پیار نہ رہندے نے اے میلاد دا پیغام ہے اے میرے سونے دی آمد دا پیغام ہے دعا کر دیاں کریم خالق و مالک حضور دی عزت و عظمت دا صدقہ سن سارے انو محبتاں پیار اور امن پھیلان والا بنائے اگر کسی دے دل اندر کوئی کسی رشتہ دار دے بارے اندر کوئی بدگمانی یا نفرت یا غصہ ہوئے خدا دی رضا واسطے انہوں معاف کر دینا چاہیے دا میرے آقا نے فرمایا آخری حدیث سے پاک حضور نے فرمایا کہ جیڑا بندہ چاہندا ہوئے کہ رب او دی زندگی وچ برکت دے وے کس اندر زندگی اندر جڑا بندہ یہ چاہندا ہوئے کہ رب اس دے مال و دولت اندر برکت دے وے صحت دے وے ان کے کرنا چاہیے میرے آقا نے فرمایا اپنے رشتہ داراں نال چنگا سلوک کرے رشتہ داراں نو تنگ نہ کرے اچھا سلوک ہو کرتا جائے گا رب او دی زندگی وچ بھی برکت عطا کرے گا رزق اندر بھی برکت عطا فرمائے گا دعا ہے کریم خالق و مالک حضور دی عزت و عظمت دا صدقہ سن سارے نو عمل والا مسلمان بنائے حضور دی آمد دا یہ پیغام دل دینا سمجھ کے اور اپنی زندگیاں نو اس کے مطابق ڈھالن دی توفیق عطا فرمائے